أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ظهر الفساد في البر والبحر بما كسبت أيدي الناس ليذيقهم بعض الذي عملوا لعلهم يرجعون. کر غور تو ہتھ دیاں انگلیاں تے، کر غور تو ہتھ دیاں انگلیاں تے، ان اندر فرق ضرور ہے، انج فرق ساری دنیا وچ کوئی جابر کوئی مجبور ہے، کوئی تنگے تن دیاں کپڑیاں تو، کوئی کھا کھا کے مغرور ہے. اس باطن تو یاد رکھ سونیا، ہر ایک نیک دن مرنا ضرور ہے. تے کوئی بن گیا رونق پتیاں دی، تے کوئی چھڑ کے شیش محل چلیا، کوئی پلیا ناز تے نخریاں وچ، کوئی ریت گرم دے تھل چلیا، کوئی بھل گیا مقصد آون دا، کوئی کر کے مقصد حل چلیا. ایتھے ہر کوئی یار مسافر ہے، کوئی اج چلیا کوئی کل چلیا. ہر قسم دی حمد و ثنا، تعریفات، تمہیدات اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہے. بے شمار درود و سلام آقائے دو جہان، آقائے کائنات، امام الحرمین، سید الثقلین، امام المرسلین، امام المجاہدین، سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ اور بالا واسطے ہے. عزیز سامعین، سامعات، دوستو، بزرگوں، قابل قدر نوجوان ساتھیوں اور پردے دے اندر بیٹھ کر کے سننے والی میری اسلامی اور روحانی ماؤں اور بہنوں،
میں اللہ تعالیٰ دا بے حد شکر گزار ہاں کہ اللہ تعالیٰ نے مینوں سنان دی تانوں سنن دی توفیق عطا فرمائی ہے۔ اس خالق نے مینوں دین سنان دی توفیق عطا فرمائی ہے، تانوں سنن دی توفیق عطا فرمائی ہے۔ اس واسطے میں دعا کرنا چاہنا کہ یا اللہ حق تے سچ بیان کرن دی توفیق عطا فرما اور سانو ساریاں نو سن سنا کے اس تے عمل کرنے دی بھی توفیق عطا فرما۔ حضرات محترم، جس طرح کہ یہ بات کسے کولوں بھی لکی چھپی نہیں کہ تقریباً پاکستان دے ساریاں صوبیاں دے اندر سیلاب آیا اور اس سیلاب نے انتہا درجے دی تباہی مچائی، گھراں دے گھر تباہ ہو گئے، خانداناں دے خاندان رڑ گئے، پنڈاں دے پنڈ غائب ہو گئے، فصلاں اجڑ گئیاں، زمیناں تباہ ہو گئیاں، نہراں ٹوٹ گئیاں، اور پانی اتنا زیادہ۔ ایک ویڈیو دے اندر میں ویکھ رہا سا کہ پورا پنڈ ڈبیا کھڑا ہے، صرف پنڈاں دیاں چھتاں ہی نظر آندیاں نے پئیاں۔ یعنی کہ اتنے انتہا درجے دا سیلاب آیا اور اس سیلاب نے کتنیاں تباہیاں مچائیاں۔ سارے نوجوان میرے بزرگ ساتھی ماواں بہناں نے سوشل میڈیا تے ویکھیا ہوئے گا، ایک ویڈیو دے اندر ایک گھر نو وکھایا جا رہا ہے، وہ گھر سارے دا سارا ریت دے اندر دفن ہو گیا۔ ایک ویڈیو دے اندر دکھایا گیا ایک بندہ، صرف وہ ہی نہیں بلکہ کئی بندے ریت دے اندر دفن ہو گئے اور مردہ حالت دے اندر انہوں نے ریت دے اندروں نکالیا گیا۔ ایک تصویر جنہیں سوشل میڈیا تے بڑی گردش کیتی ہے کہ ایک باپ نے، بڈھے باپ نے اپنے نیم مردہ بیٹے دے جسم نو رسی ڈالی ہوئی ہے اور سیلاب والی جگہ تو لنگ دے پیا، کسیڑ دا ہویا، کھچ دا ہویا لے کے جاندہ ہے پیا۔ حضرات ذی وقار، صرف پاکستان دے اندر اس بارشاں نہیں ہویاں یا پاکستان دے اندر ہی بڑفاں نہیں پگھلیاں، اور بھی دنیا دے اندر بڑے ممالک دے اندر بارشاں ہویاں، بڑے ملکان دے اندر جناب تباہیاں سیلاب آیا، بڑے ملکان دے اندر برفاں پگھلیاں، لیکن جتنی زیادہ تباہی اس دفعہ پاکستان دے اندر مچیے کسی اور ملک دے اندر نہیں مچیے۔ ایدی وجہ کیا ہے؟ حضرات 75 سال ہو گئے پاکستان نو بنے نو، اور اے پاکستان اسلام دے نام تے آزاد کیتا گیا، لا الہ الا اللہ دا نعرہ لگا کے آزاد کیتا گیا، لیکن اج پاکستان دی صورتحال اے وے کہ لا الہ دا نعرہ ہی رہ گیا، بس اسلام دا نام ہی رہ گیا، بس باقی ساڑھے سارے کم مسلمانہ والے کوئی نہیں۔ ویکھیا جائے، چور چوری کرن تو باز نہیں آ رہا، زانی زنا کرن تو باز نہیں آ رہا، اور اتنی بے حیائی چھوٹے چھوٹے بچے جنہاں نو پتہ ہی نہیں او زنا کر دے پھر دینے۔ حیرانگی ہوندی ہے تے اللہ دے کولوں ڈر بھی لگدا ہے تے پھر عذاب نہ آن تے کی آئے۔ جہالت اتنی زیادہ، نماز روزے حج زکات دا پتہ کوئی نہیں، اسلام دیا بنیادہ دا پتہ کوئی نہیں، تے ولی بنے بیٹھے نے تے جنت دے ٹکٹ تقسیم کر دینے پہ۔ حضرات ذی وقار، اللہ دا عذاب نہ آئے تے کی آئے؟ اسی قرآن نو چھڑ کر کے، اسی اسلام نو چھڑ کر کے کیمونسٹاں دا، یہودیاں دا، عیسائیاں دا بھیجا ہویا کلچر، انہاں دا بنایا ہویا سلیبس، انہاں دیاں بنائیاں ہویا کتاباں دی تعلیم زور شوق دے نال اپنے بچیاں نو دینے ہیں، لیکن قرآن دی طرف تعلیم دی توجہ ہی کوئی نہیں۔ صبح بچہ مسجد چو چھٹی کر لے گزارا ہو سکتا ہے، سکولوں چھٹی کر لے گزارا ہو سکتا نہیں ہو سکتا، پھر اللہ دا عذاب آئے نہ آئے
تو پھر کی ہوئے؟ بڑی تباہی اس سیلاب نے مچائی ہے، اور اس سیلاب دی چھوٹے چھوٹے عذاباں دے آن دی وجہ کیا ہے؟ ایک حدیث کے اندر رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ قیامت دے نزدیک اللہ دی طرفوں چھوٹے چھوٹے عذاب بندیاں دے اتے مسلط کیتے جان گے، فتنے مسلط کیتے جان گے، اور جڑا بندے اس فتنے دے اندر مبتلا ہون گے وہ اے سمجھن گے کہ بس اے ہونا آخری ہے، اس تو بعد سب کچھ ختم ہو جانا ہے، لیکن ختم ہوئے گا نہیں، وہ فتنہ ختم ہو جائے گا، اگو او دے نالوں وڈا فتنہ شروع ہو جائے گا۔ دیکھیا جائے سیلاب تو پہلے کرونا آیا، کتنیاں تنگیاں، کتنیاں مصیبتاں اور کتنی بیماری وبا پھیلی، لوگ پریشان ہوئے، لوگاں دیاں جانا گئیاں۔ اودوں کرونا گیا، ہون سیلاب آ گیا، کرونا دی واری ہسپتال بھرے پئے سن، اور اودوں علاج ممکن سی، علاج تھوڑا بہتا کیتا جاندا سی، ہون سیلاب آیا، ہون کوئی علاج بھی لبدا، جنہ ہاسپٹلاں دے اندر مریضاں نوں رکھیا جاندا سی وہ ہاسپٹل ہی غائب ہو گئے نے۔ اتنا شدید فتنہ اللہ دی طرفوں عذاب آیا ہے۔ سارے اللہ کو دعا کرو، اللہ سانو سارے انو اپنے عذاباں تو، اپنی آزمائشاں تو محفوظ فرمائے۔ اگر اس سائڈ تے یا اونا علاقیاں دے اندر، دوسرے صوبیاں دے اندر یا دوسرے شہراں دے اندر سیلاب آ سکتا ہے، تو پھر گجراں والا دے اندر بھی آ سکتا ہے۔ اس واسطے ذرا توجہ فرمایا جے اور سماعت فرما کے ذرا غور کریا جے، سنیا جے، سمجھیا جے اللہ دا عذاب ساڈے تے کیوں آیا ہے، تے اسی او کم جنہ دی وجہ تو اللہ دا عذاب آیا انہاں نوں چھڈ کر کے ایدا حل لبنا ہے، ایدا توڑ کیا ہے۔ سیانے آندے نے کہ جدوں بیماری دا توڑ لب جائے نا تے او دا حل پتہ چل جائے کہ کتھوں اے بیماری لگی ہے، تے او دا حل لبنا سوکھا ہو جاندہ ہے۔ اس واسطے میں تو انہوں دساں گا عذاب کیوں آیا ہے، تے ایدہ حل بھی انشاءاللہ تعالیٰ تساں احباب دے سامنے رکھاں گا۔ دعا کرو اللہ شرح صدر فرمائے اور سانو سارے انہوں سنا کے اس تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ ذرا توجہ فرمایا جے اور اللہ دا قرآن سماعت فرماؤ ذرا۔ میرے اور تساں دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، پیغمبر کائنات دے سینہ پاک تے اللہ دا قرآن نازل ہویا تے کی فرمایا؟ فرمایا وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْكًا وَنَحْشُرُهُ يَوْمَ الْقِيَامَةِ أَعْمَى قَالَ رَبِّ لِمَ حَشَرْتَنِي أَعْمَى وَقَدْ كُنْتُ بَصِيرًا۔ اللہ تعالیٰ نے اپنے کلام پاک دے اندر فرمایا وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي، او لوگ، او نوجوان، او مسلمان جنہ نے اللہ دے ذکر تو اعراض کیتا، جنہ نے اللہ دے قرآن تو اعراض کیتا۔ ذکر تو مراد اللہ دا قرآن بھی ہے، ذکر تو مراد اللہ دا ذکر بھی ہے، ذکر تو مراد نماز بھی ہے۔ فرمایا جنہ نے اللہ دے ذکر تو اعراض کیتا فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْكًا، اللہ تعالیٰ انہاں دی معیشت نو تباہ کر چھڑ دینے، اللہ تعالیٰ انہاں دے روزگار تباہ کر دینے، اللہ تعالیٰ انہاں واسطے مصیبتاں کھڑیاں کر دینے۔ جدوں بندہ جس رب نے پیدا کیتا ہے انہوں چھڑ کے دوسریاں دے دراں تے پجے تے رب نو چھڑ کے اپنیاں مصیبتاں دوسرے آگے لے کے جائے، میں سمجھنا وا اگر باپ سمجھدار ہے نا انہوں پتہ لگ جائے نا کہ میرا بچے نو کوئی پریشانی
پریشانی ہے تے او مینوں دسن دی بجائے میں حالانکہ حل کر سکنا وا تے مینوں دسن دی بجائے کسے ہور نوں دس دے پیا تے باپ نوں بڑا دکھ ہوئے گا بچہ میرا مصیبتاں کسے ہور دے سامنے جا کے رکھ دے پیا او کی سمجھدا ہوئے گا ایلا باپ اس قابل ہی نہیں کہ اپنے بچے دیاں مصیبتاں نوں دور کر سکے حضرات ذی وقار رب دی ذات نوں بھی بڑا ہی دکھ لگدا ہے اللہ نوں بھی بڑا ہی برا لگدا ہے کہ جدو اللہ دا در چھڑ کے بندہ دوسریاں دے دراں تے گھم دے دوسریاں دے دراں تے جا کے سر جھکان دے فرمایا فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْكَا اللہ تعالیٰ بندیاں دے اُتے معیشت نو تنگ کر دیں دے نہیں اونا دے اُتے مصیبتاں دے پہاڑ گرنا شروع ہو جان دے نہیں اگے فرمایا فَنَحْشُرُهُ يَوْمَ الْقِيَامَةِ أَعْمَى قیامت دا دن ہوئے گا اللہ تعالیٰ انہا بندیاں نو اندھا کر کے اٹھائے گا اے اللہ دیکھ کے سوال کرنگے قَالَ رَبِّ لِمَ حَشَرْتَنِي أَعْمَى وَقَدْ كُنْتُ بَصِيرًا اے ارشاد مالکا دنیا دے اندر ساڑیاں نظران تے بڑیاں ہی تیز ہویا کر دیا سن دنیا دے اندر اسی میلو دور ویکھ سکنے سا دور کھڑا ہو کے ویکھیا فلانی چیز نظر آ رہی ہے اگر سانو نظر نہ آندہ اسی دور بھی نہ لگا لیں دے اگر سانو نظر نہ آندہ اسی اینکا لگا لیں دے اے ارشاد مالکا دنیا دے اندر تے نظرہ اتنیاں تیز سن آج سانو نالدہ بندہ کڑا نظر نہیں آندہ پہ آوے میرے اللہ فرمان گے اے میرے بندے آوے دنیا دے اندر تم میرے تو اراز کیتا آج میں تیرے تو اراز کرنا وائے دنیا دے اندر تم منو چھڑ دیتا آج میں تینو چھڑ دینا وائے دنیا دے اندر تم میرے ذکر تو دوڑ داریا آج میں تیرے تو دور ہو گیا وائے اللہ اکبر اللہ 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 دے قرآن دا دوسرا مقام درہ نوٹ فرمایا جی فرمایا ظاہر الفساد فی البر والبحر بما کسبت اید الناس لیذیقہم بعض الذی عملوا لعلہم یرجعون اللہ رب العزت نے فرمایا کہ اے میرے بندیوں تری اندر بھی فساد لبے گا خشکی دے اندر بھی فساد نظر آئے گا او ملک جنہ دے چاروں پاسے پانی ہی پانی ہے اونا ملکہ دے اندر بھی تنگیاں نازل کیتیاں جان گیاں اونا ملکہ دے اندر بھی مصیبتاں نازل کیتیاں جان گیاں جنہ ملکہ دے اندر چاروں پاسے سمندر دا تے پانی دا نام و نشانی نہیں ملدا اونا ملکہ دے اندر بھی پریشانیاں نازل کیتیاں جان گیاں اونا ملکہ دے اندر بھی مصیبتاں ڈالیاں جان گیاں اے اللہ تیرے بندے پوچھنا چاندے نے کیوں مصیبتاں نازل کیتیاں جان گیاں کیوں پریشانیاں دیتیاں جان گیاں فرمایا بیما کسبت اید الناس فرمایا کہ تواڈے ہتھاں دا کرتا درتا ہے تواڈے نامہ اعمال تواڈے کر کیتے گئے کام تسیاں تواڈیاں کیتیاں گئیاں نافرمانیاں تواڈے کیتے گئے گناہاں دی وجہ تو تواڈے اتے پریشانیاں تے مصیبتاں نازل کیتیاں جان گیاں اے ارشاد مالکا ہوئے گا کی فرمایا لعلہم یرجعون فرمایا کہ اے میرے بندے آوے میں تیرے اتے مصیبتاں نازل کران گا اے میرے بندے آوے میں تیرے اتے پریشانیاں دا نزول کران گا ہو سکتا ہے تینوں سمجھ آ جائے تے تو واپس آ جائے ہو سکتا ہے تیرے دماغ دے اندر گل بیٹھ جائے تیرے دماغ نو بھی تے تینوں بھی سمجھ لگ جائے تے تو اللہ دے رسے تے واپس آ جائے واپس آ جا پل
भुलिया राया ते जेड़े राह टुरे ए ओ राह नहीं। आ तेनू एक सीधा राह दसां उस जिंदगी पर गुमराह नहीं। एक रस्ता जन्नत जांदा है कोई दूजे रस्ते जा नहीं। अल्लाह कोल शिफा है मर्ज़ां दी किसे होर दे कोल शिफा नहीं। अल्लाह अकबर। अल्लाह फरमाया ताकि तुसी राहे राह से उत्थे आ जाओ, ताकि तुसी गलत रस्ते नू छड़ के सीधे रस्ते दे उत्ते आ जाओ। अल्लाह अकबर। अल्लाह अल्लाह दे कुरान दा अगला मुकाम फरमाया मा असाबकुम मिन मुसीबतिन फबिमा कसबत अयदीकुम। फरमाया कि ऐ मेरे ओ बंदियो तुहाडे उत्ते जेड़ियां भी मुसीबतां नाज़िल कीतियां जांदियां ने, तुहाडे उत्ते जेड़ियां भी परेशानियां नाज़िल कीतियां जांदियां ने, तुहाडे हत्थां दे नामा अमाल दी वजह तो कीतियां जांदियां ने, ए सारा तुहाडे हत्थां दा करदा दरदा। चोर चोरी छड्डन वास्ते तैयार नहीं, जानी जना छोड़न वास्ते तैयार नहीं, डांसर डांस छोड़न वास्ते तैयार नहीं, सिंगर सॉन्ग छोड़न वास्ते तैयार नहीं, बेनमाज नमाज़ां पढ़न वास्ते तैयार नहीं, ना फरमान फरमा बरदारियां करन वास्ते तैयार नहीं। ऐ मेरे बंदिया तू तैयार अल्लाह दे रस्ते दे अंदर नहीं हुंदा, इस वास्ते तेरे ते परेशानियां दा नुज़ूल कीता जांदा है। असीं आने ऐ अल्लाह साडा हाल वेख ले। अल्लाह फरमांदे ने अपना नामा अमाल वेख ले। ऐ मेरे बंदिया तू अपना नामा अमाल ठीक कर ले, मैं तेरा हाल ठीक कर देंगा। तू अपने काम सीधे कर ले, मैं तेनू सीधा कर देंगा, तेरे मामलात नू सीधा कर देंगा। अल्लाह अकबर। अल्लाह वेख्या नहीं जे ए सैलाब आया मुल्क दे अंदर, सैलाब आया, बड़े बड़े होटल ते बड़े बड़े पिंड तबाह हो गए, सारियां फसलां तबाह हो गई, आमदो रफ्त तबाह हो गई, सड़कां टुट गई, रिश्तेदारियां टुट गई, राबते खत्म हो गए। अल्लाह अकबर। अल्लाह लोग मजबूर हो गए, लोग परेशान हो गए, लोग भुख दी वजह तो मरना शुरू कर दिता। ते साडे हालात की ने, साडा हाल की है, असी अपना फर्ज सही करन दी बजाय गलत रस्ते ते चलना शुरू कर दिता। उधर सैलाब आ गया, असी इधरों चीज़ां महंगियां कर छड़ियां, उधर बिस्तरियां दी जरूरत है, असी बिस्तरे महंगे कर छड़े, उधर तरपालां दी जरूरत है, असी तरपालां महंगियां कर छड़ियां। एक साथी दसदे ने असी उकाड़े तो सैलाब ज़दगान वास्ते आटा खरीदिया, आटे दे अंदर चौलां दा जनाब चौलां दी मिक्सिंग की गई, आटे नू जनाब चौल लैके ना ओदा आटा बना के ते उस आटे दे अंदर मिक्स कर दिता गया, सस्ते दे चौल लैके मिक्स करके आटा महंगा करके बेचिया। अल्लाह अकबर। अल्लाह जेड़ा खैमा 4-5 हज़ार दे अंदर सेल हुंदा सी, कई इलाकियां दे अंदर 27,000 दा सेल होया। ये ते साडी कारकर्दगी है ना, ये ते साडा उन्हां दे नाल प्यार ते मुहब्बत है, हुस्ने सलूक है। फिर अल्लाह दा अजाब ना आए ते की आए, फिर साडे उत्ते परेशानियां ना आन ते की आन। अल्लाह अकबर। अल्लाह ना ना मेरे अमीरा, ना मेरे साथियों बुजुर्गों इस तरह ना करे आजे, अपने कीमती माल दे अंदरों उन्हां दी जनाब उन्हां वास्ते आसानियां पैदा करे आजे, उन्हां दी मदद करे आजे, उन्हां दे नाल हुस्ने सलूक करे आजे। अगर उधर अजाब आ सकदा है ते पानी दा रुख इधर नूं भी मुड़ सकदा है। उस रब दे अगे कोई भी मुश्किल कोई नहीं, उस रब दे अगे कोई भी कम मुश्किल ते औखा कोई नहीं, नामुमकिन कोई नहीं। अल्लाह अकबर। अल्लाह अल्लाह दे अगले कुरान दा अगला मुकाम जरा समाज फरमाया जी, फरमाया वलनुज़ीक़न्नहुम मिनल अज़ाबिल अदना दूनल अज़ाबिल अकबर।
فرمایا کہ اے میرے او بندیو میں تواڈے اُتے جڑے چھوٹے چھوٹے عذاب نازل کرنا وا چھوٹیاں چھوٹیاں جیڑیاں پریشانیاں بھیجنا وا تواڈے اُتے جیڑیاں چھوٹیاں چھوٹیاں مصیبتاں نازل کرنا وا او تانوں وڈیاں مصیبتاں تو ڈران واسطے کیتیاں جاندیاں نہیں او تانوں وڈیاں عذاباں تو بچان واسطے تے ڈران واسطے کیتیاں جاندیاں نہیں چھوٹے چھوٹے سیلاب تے چھوٹیاں چھوٹیاں بیماریاں چھوٹے چھوٹے زلزلے بڑے زلزلے تو زلزالہ ہاتھوں ڈران واسطے نازل کیتے جاندے نے کیتے نہ بندیاں نو سمجھ آ جائے تے اللہ دے رستے تے واپس آ جان اللہ اکبر اللہ اللہ اور ایک میری گل یاد رکھے جی جتھے اپنا نامہ عمال سیدھا کرنا ہے اتے اللہ دے اتے توکل تے بھروسہ بھی رکھنا ہے اللہ دے اتے پورا یقین بھی رکھنا ہے اللہ دے اتے پورا اعتماد بھی رکھنا ہے بیماریاں نو دور کرن والا اللہ رزق دین والا اللہ روزیاں دین والا اللہ اللہ اکبر اللہ اللہ کاروباراں نو چار چند لگان والا اللہ دی ذات اللہ عرشاں والا مالک ہے اس گل دے اتے اپنا ایمان تے یقین رکھنا ہے اگر او نہ چاہے تے تانوں کوئی مار نہیں سکدا اگر او نہ چاہے تے تانوں کوئی تکلیف نہیں پہنچا سکدا اللہ تے بھروسہ بھی رکھنا ہے تے اپنے کماں نو بھی سیدھا کرنا ہے اللہ اللہ دیاں نافرمانیاں نہیں کرنیاں اے عذاب نافرمانیاں دی وجہ تو ہی آئے اے اللہ دیاں نافرمانیاں اللہ اللہ ساڈے گناہاں دی وجہ تو ہی آئے اللہ اکبر اللہ اللہ ساڈیاں نافرمانیاں ویکھو کیسا دن چڑھایا ہے ساڈیاں نافرمانیاں ویکھو کیسا دن بخایا ہے ساڈے تے ساڈا رب ناراض تائیں سیلاب بھی آیا ہے ساڈیاں نافرمانیاں ویکھو سارے کہندے نے سیلاب نے مچائی ہوئی تباہی ہے سارے مل کے سے گل دی بائی ہوئی دہائی ہے سارے کہندے نے سیلاب نے مچائی ہوئی تباہی ہے سارے مل کے ایسے گل دی پائی ہوئی دہائی ہے سارے رب دے سامنے جھک جاؤ میرے آقا نے فرمایا ہے ساڈے تے ساڈا رب ناراض تائیں سیلاب بھی آیا ہے ساریاں دھاڑیاں نافرمانیاں ویکھو اور توکل بھروسہ رب دی ذات تے پیدا کرو اللہ اللہ کسے دے مارے کوئی نہیں مردا کسے دے مارے کوئی نہیں مردا جب تک رب نہ مارے جی ابراہیم بھی بچ ویندے پاویں نمرود جا ساڑے جی ابراہیم بھی بچ ویندے پاویں نمرود جا ساڑے جی جو رب چاہے او ہے ہندا اساں تائیں ازمایا ہے جو رب چاہے او ہے ہندا اساں تائیں ازمایا ہے ساڈے تے ساڈا رب ناراض تاں اے عذاب بھی آیا ہے ساڈیاں نافرمانیاں ویکھو اللہ اکبر اللہ اللہ دا قرآن کی بیان کر دے اعوذ باللہ من الشیطان الرجیم ظہر الفساد فی البر والبحر بما کسبت ایدی الناس لیذیقہم بعد الذی عملوا لعلہم یرجعون اللہ
اللہ اکبر اللہ حضرات یہ تے ہو گیا اور سانو پتہ چل گیا قرآن دیاں کئی آیتاں تانوں سنائیاں پتہ چل گیا اللہ دا عذاب ساڈے اُتے کیوں مسلط کیتا جاندا ہے اے مصیبتاں اے پریشانیاں اے چھوٹے چھوٹے زلزلے اے چھوٹے چھوٹے بیماریاں تے سیلاب کیوں نازل کیتے جاندے نے اے تے ہن پتہ چل گیا ہن اے دا حل بھی لبنا ہے کہ نہیں لبنا اے دا حل بھی اللہ تعالیٰ نے قرآن پاک دے اندر رکھے ہے اے دا حل بھی اللہ تعالیٰ نے قرآن پاک دے اندر ہی دسے پڑھن والا کوئی ہوئے تے صحیح سنن والا کوئی ہوئے تے صحیح اللہ اکبر اللہ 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 دے قرآن دے اندر ساری زندگی دا نچوڑ اللہ نے رکھ چھڑے بہترین نمونہ میرے نبی دی زندگی نے بنایا لیکن کوئی عمل کرن والا ہوئے تے صحیح کوئی پڑھن والا عمل کرن والا کوئی جانن والا ہوئے تے صحیح اللہ اکبر اللہ اللہ آئیے ذرا اللہ دے قرآن دے کونوں پوچھنے اے دا حل کیا ہے اے دا توڑ کیا ہے کی وجہ ہے کہ ساڑھے اتے عذاب آندے نے کیوں نہ ساڑھے اتے عذاب آنگے کیڑے ایسے ہم کسی کم کریے آئیے ذرا اللہ دے قرآن تو ذرا نوٹ فرمایا کہ توجہ دنال سماعت فرماؤ میرے ان تو زد محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم خالق کائنات نے اپنے نبی دے سینہ پاک تے اپنا قرآن نازل کیتا تے کی فرمایا اِنَّا هَذَا الْقُرْآنَ يَهْدِي لِلَّتِي هِيَ أَقْوَمُ وَيُبَشِّرُ الْمُؤْمِنِينَ الَّذِينَ يَعْمَلُونَ الصَّالِحَاتِ أَنَّ لهم أجرا كبيرا اللہ دے قرآن دے اندر خالق کائنات نے فرمایا اللہ فرمایا اِنَّ هَذَا الْقُرْآنَ اے قرآن جڑا توانو مسجد دیاں باریاں دے اتے اندر بے نظر آندے نے اے قرآن جڑے غلاف دے اندر لپیٹے ہوئے توڑے کران دیاں علماریاں دے اندر نظر آندے نے جنہاں نو کدی کھولے آئی کوئی نہیں جنہاں نو کدی پڑھے آئی کوئی نہیں او قرآن جڑے نے تو انو سدھا رستہ وکھان گے او قرآن تو انو مصیبتاں تو بچان گے او قرآن تو انو ترقیاں عطا فرمائے گا او قرآن تو انیا پریشانیاں نو دور کرے گا او قرآن تو انو مصیبتاں تو بچائے گا او قرآن تو انو ازمائشاں تو بچائے گا اللہ اکبر اللہ اللہ اے قرآن نورانی شیشہ تے سدھی راہ وکھاوے تے جیڑا اس نو سینے لاوے او اتائی چڑھدا جاوے فرمایا کہ میرے قرآن تے عمل کر لو اللہ تو انو ترقیاں عطا فرما چھڑے گا اللہ اکبر اللہ اللہ میں ایک صاحب علم کو گل سنی اللہ اللہ دس دیں کینے آندے نے کہ چینہ نے بڑی دفعہ فتح کھائی بڑی دفعہ جناب بڑی دفعہ شکست کھا دیئے بڑی ہی جنگا ہاریاں نے ساڑھے تو بعد دے اندر وجود دے اندر آیا ساڑھے نالو پہلے اگے لنگ گیا کیوں لنگ گیا آندے نے کہ انہا دا جڑا بادشاہ سینا اے تھے ایک صحابی دی قبر اس چینہ دے اندر اللہ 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 دینے کہ اس صحابی دی قبر دے اندر چھپن واسطے چلا گیا قبر دے اندر مزار دے اندر گیا نا انہیں دیواراں تے ویکھیا انہوں کچھ پھول نظر آئے بوٹے جے نظر آئے ان جڑا غیر مسلم ہے انہیں کدی قرآن ویکھیا ہی نہیں انہوں پتہ ہی کوئی نہیں ہے تھے لکھ دیتا جائے قرآن پیارا جا کر گے تے انجی لگے گا جی میں جڑے ان پڑھنے انہوں انجی لگے گا جی میں پھول بوٹے بنے نے اللہ اللہ تے انہوں بڑے ہی پسند آئے انہوں بڑے ہی پیارے لگے نہیں اللہ اللہ وہ پوچھن لگا پھول بوٹے کنے بنائے نہیں اللہ اللہ دسن والے نے دسیا اے کوئی پھول بوٹے نہیں ہے تے رب دا قرآن لکھیا ہوئے اے تے اللہ دا قرآن لکھیا ہوئے اللہ اکبر اللہ اللہ انہیں آکھے آئے منو سنایا جائے انہیں قرآن سنیا او تے قرآن بیاسیوں نے پکڑیا تے لے کر کے چلا گیا کچھ عرصے تو بعد اے چھینا دا ملک فتح ہو گیا
گیا چائنا نے فتح حاصل کی تھی تے انہاں چائنا نو پوچھن والیاں نے پوچھیا تسی کس طرح اتنی جلدی ترقیاں کیتیاں نے انہاں نے آکھیا اسیاں قرآن جیڑا ہے نا ایدیاں گلاں نو نوٹ کر کے انہاں دے تے صرف عمل کیتا ہے جڑے کماں نو رب نے کرن دا حکم دیتا ہے اسی پاوے مسلمان نہیں لیکن اسی قرآن دے جڑے عمل نے نا انہاں نو کرن دیاں کوششاں کیتیاں اللہ نے سانو اتنیاں ترقیاں عطا فرما چھڑیاں نے اللہ غیر مسلم سمجھدا ہے پیا اے قرآن سن مصیبتاں تو بچائے گا غیر مسلم نو پتہ چلدا ہے پیا اے قرآن سانو ترقیاں عطا فرمائے گا سانو ہی نظر نہیں آندا پیا اے قرآن دے اندر اللہ تعالیٰ نے کتنی پیاری تصویر رکھ چھڑی ہے اس قرآن دے اندر اللہ تعالیٰ نے کتنیاں برکتاں رکھ چھڑیاں نے اس قرآن دے اندر اللہ تعالیٰ نے کتنے راز رکھے ہوئے نے اللہ اکبر اللہ حضرات عظیم وقار ذرا غور فرمانا اے قرآن جیڑا ہے نا موٹر وے وکھاندا ہے راہ راست والی موٹر وے وکھاندا ہے سیدھی رستے والی موٹر وے وکھاندا ہے جنت والی موٹر وے وکھاندا ہے آئیے ذرا اللہ دا قرآن نوٹ فرمائیے فرمایا وَإِذْ صَرَفْنَا إِلَيْكَ نَفَرًا مِّنَ الْجِنِّ وَإِذْ صَرَفْنَا إِلَيْكَ نَفَرًا مِّنَ الْجِنِّ يَسْتَمِعُونَ الْقُرْآنَ فَلَمَّا حَضَرُوهُ قَالُوا أَنصِتُوا اللہ اکبر اللہ دا قرآن بیان کر دیں میرے خالق کائنات میرے پیغمبر نو پہ دس دینے اے محبوبہ سونے آئے ایک دفعہ اس طرح ہویا تسی قرآن پڑھ دے ہو پہ تے جن کولوں دی گزر دینے پہ جن ٹواٹے کولوں لنگ دینے پہ انہا دا پورا ٹولا ٹواٹے کولوں گزر دے پہ آئے تے کڑے مذہب دینال تعلق رکھنے والے فرمایا کہ اسرائیلی جن حضرت موسیٰ علیہ السلام نو منن والے جن نے جدو انہاں نے قرآن سنے آئے ٹواٹی مٹھی زبان چو سنے آئے ایتے کوئی قاری صاحب قرآن پڑھن لوگ آندے نے کتنا مٹھا قرآن پڑھ دے پہ آئی سینے دے اندر ٹھنڈ پہ جاندی ہے سینے دے اندر سکون آ جاندہ ہے دل نو سکون مل جاندہ ہے اللہ اکبر اللہ کتنا پیارا منظر ہوئے گا کتنا عجیب منظر ہوئے گا جتے قرآن پڑھن والا میرا مصطفیٰ ہوئے گا قرآن سنن والے صحابہ ہونگے اللہ اکبر اللہ کتنا مٹھا لگدا ہوئے گا میرے نبی تو قرآن میرے نبی دی زبان کتنی مٹھی لگ دی ہوئے گی کتنا مزیدار لگدا ہوئے گا اللہ دا قرآن انہوں نے جدو قرآن سنے آئے فَلَمَّا حَضَرُوهُ قَالُوا أَنصِتُوا انہوں نے جدو قرآن سنے ایک دوسرے نو آوازاں ماری آئے اور رک جاؤ کھڑے ہو جاؤ رک گئے نا آندے نے کی ہو گئے آندے نے ویکھو نا کتنی پیاری آواز آندی ہے پہ کتنا پیارا کلام پڑھیا جاندہ ہے پہ فَلَمَّا قُضِيَ وَلَّوْا إِلَىٰ قَوْمِهِمْ مُنذِرِينَ فرمایا کہ انہوں نے جدو قرآن نو سنے آنا انہوں نے قرآن نو سنے آ جدو نا تے رک جاندے نے انہوں دے دلوں دے اندر سکون پہنچے آ انہوں دے دلوں دے اندر اللہ تعالیٰ نے ہدایت دا چشمہ جاری کر چھڑے آ انہوں نے جدو قرآن سنے آنا اللہ دا قرآن بیان کر دے پہلے حضرت موسیٰ نو من دے سن قرآن سن کے محمد الرسول اللہ نو مننا شروع کر چھڑے آ پہلے حضرت موسیٰ دی اقتداء تے پیروی کر دے سن قرآن سنن تو بعد قرآن دی تے میرے مصطفیٰ دی پیروی کرنی شروع کر چھڑیے اللہ اکبر اللہ تھے قرآن سن کے مسلمان اندے نے پہ ساڑیاں مسجدان دے اندر پورے قرآن دا ترجمہ سنا چھڑیا جان دے سارے قرآن دا مفہوم بیان کر چھڑ دے لیکن سانو داڑیاں رکھنیاں نصیب نہیں ہوندیاں سانو مسجد دے اندر آنا نصیب نہیں
نہیں ہوندہ سانو نمازاں پڑھنیاں نصیب نہیں ہوندیاں اللہ اکبر اللہ اللہ آئیے ذرا ذرا تیزی وقار دوسرا مقام اگلا مقام اللہ دے قرآن دا اللہ اکبر اللہ اللہ سورہ جن 29واں پارے پہلے قرآن سنیا یہودیاں نے ہون قرآن سنن لگے نے مشرک ذرا توجہ فرمایا جے فرمایا قل اوحی الی انہ استمع نفر من الجن فقالوا انا سمعنا قرآنا عجبا یہدی إلى الرشد فآمنا به ولن نشرك بربنا أحدا فرمایا کہ پہلے یہودیاں نے قرآن سنیا ایتھے ویکھیا جے ذرا مشرک قرآن سن دینے بے خالق کائنات نے فرمایا ایک جنہ دا دوسرا ٹولا کافر تے مشرک جن بتاں دی عبادت کرنے والے بتاں دے اگے سر جھکاون والے بتاں دے اگے اپنی منتاں تے سماجتاں رکھن والے بتاں دے سامنے اپنی حاجتاں رکھن والے انہاں نے جدو قرآن سنے آئینا پہلے بتاں نو منیا کر دے سن لیکن جدو اللہ دا قرآن سنے آئے تے اعلان کر چلے آئے زبان تو اعلان کیتا وَلَن نُشْرِكَ بِرَبِّنَا أَحَدًا اعلان کیتا ہے اسی اج تو بعد خالق کائنات دی قسم اٹھا کے کہنے آسی اسلام دے اندر داخلوں کے اللہ دی عبادت کران گے قرآن سن کے اللہ اکبر اللہ اج سانو یہ نصیب کیوں نہیں ساڑھا ایمان کیوں نہیں اتنا مضبوط ہے اسی تے جناب جماعتاں دے مگر دوڑنے ہاں سماسی سیاسی جماعتاں دے مگر لگ جانے ہاں میں ایک ویڈیو ویکھ رہا سا او دے اندر فیصل آباد دا نوجوان جناب والا انہیں انٹرویو دے وچ آکھیا انہیں آکھیا جناب میری بیوی مینوں کہے کہ آسمان لے کے آؤ آسمان لے کے آنا ہے یا فلانے کم تے جانا ہے اسی اپنی دکان بند نہیں کر دے لیڈر انہوں کہندے نے ساڑھے لیڈر نے گزرنے تے 2 گھنٹے ہو گئے نے اسی دکانہ بند کر کے اپنے لیڈر دا انتظار پہ کرنے آؤ اور ظالمہ دنیا دے لیڈر دا انتظار تے کرنے پہ آ جیڑا پوری کائنات دا لیڈر ہے او دا انتظار کیوں نہیں کردہ میرا اللہ خالق کائنات دی طرف 5 ٹائم مسجد دے اندر تینوں بلاوا آندے کیوں نہیں مسجد دے اندر جاندہ میرے نبی دا فرمان سن لینا ہے لیکن عمل کیوں نہیں کردہ اللہ اکبر اللہ حضرات میں سیاست وال نہیں جانا چاہتا سیاست ایک علیحدہ مسئلہ ہے سیاست بعد دے اندر پہلا اپنا ایمان ویکھیے اپنا دین مضبوط کیجئے اپنا اسلام مضبوط کیجئے اپنے ایمان نو مضبوط کیجئے اللہ اکبر اللہ تے میں برملا اعلان کرنا چاہنا وا تو انو دسنا چاہنا وا اللہ اکبر اللہ اللہ تبدیلی چھوڑو لوگو قرآن اپناؤ تم جنت میں جاؤ تم جنت میں جاؤ تم تبدیلی چھوڑو لوگوں قرآن اپناؤ تم جنت میں جاؤ تم جنت میں جاؤ تم سرکار مدینہ کا فرمان اپناؤ تم جنت میں جاؤ تم جنت میں جاؤ تم نواز کا نہ خان کا نواز کا نہ خان کا میں ہوں پاکستان کا پرچم لہراؤں گا اللہ کے قرآن کا پرچم لہراؤں گا اللہ کے قرآن کا قرآن مقدس کو سینے سے لگاؤ تم جنت میں جاؤ تم جنت میں جاؤ تم تبدیلی چھوڑو لوگوں قرآن اپناؤ تم جنت میں جاؤ تم اور جنت میں جاؤ تم اور جھٹکے دے انداز دے اندر میں اپنی بات کو ختم کرنا چاہنا ہوں ذرا توجہ فرمائے کام کا نہ کاج کا دشمن ہے اناج کا کام کا نہ کاج کا دشمن ہے اناج کا کہنا جو نہیں مانتا ایشا کے سرتاج کا کہنا جو نہیں مانتا
بنتا ایشا کے سرتاج کا، بس ایسے بندے کو کبھی ووٹ نہ ڈالو تم، جنت میں جاؤ تم، جنت میں جاؤ تم، تبدیلی چھوڑو لوگوں قرآن اپناؤ تم، جنت میں جاؤ تم، جنت میں جاؤ تم، سرکار مدینہ کا فرمان اپناؤ تم، جنت میں جاؤ تم، جنت میں جاؤ تم، اصحاب پیغمبر کے نوکر بن جاؤ تم، جنت میں جاؤ تم، جنت میں جاؤ تم، آل محمد کے بس نغمے گاؤ تم، جنت میں جاؤ تم، جنت میں جاؤ تم۔ اللہ اکبر، اللہ دا قرآن کی بیان کر دیں۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، ان هذا القرآن يهدي للتي هي اقوم ويبشر المؤمنين الذين يعملون الصالحات ان لهم اجرا كبيرا۔ اللہ اکبر، اللہ ذرا تیزی وقار، پہلے اپنا ایمان ویکھو، اللہ دے قرآن نو سمجھو، نبی دے فرمان نو سمجھو، پھر جو تہاڈا دل کر دے، جو تانوں چنگا لگ دے، جو تانوں صحیح لگ دے وہ کر جاؤ۔ اللہ اکبر، اللہ۔ لیکن توجہ کرے، اج سیدھا رستہ ویکھنا جے، قرآن والا رستہ ویکھنا جے، ایمان والا رستہ ویکھنا جے، سنت والا رستہ ویکھنا جے۔ اللہ اکبر، اللہ۔ غلط بندے نو ووٹ پا کے تسی غلطی ہو جاؤ گے۔ میں تے کسے نو صاف نہیں سمجھدا، میرے نبی تو ود کے کوئی بندہ صاف نظر ہی نہیں آندا، ہر بندہ غلط ہے، ہر بندے دے اندر غلطیاں بے شمار نے، میرے اندر بھی بڑی غلطیاں نے، لیکن تہاڈا ایمان جس بات دی گواہی دے دے اونوں ہی کریا جے۔ اللہ اکبر، اللہ۔ آئیے ذرا تیزی وقار قرآن دی طرف آئیے، قرآن نو سمجھیے، قرآن نو پڑھیے۔ تہاڈیاں مصیبتاں دا اللہ نے قرآن دے اندر رکھ چھڑے، تہاڈے دلاں دا سکون اللہ نے قرآن دے اندر رکھ چھڑے، تہاڈے عذاباں دا توڑ اللہ نے قرآن دے اندر رکھ چھڑے ہے۔ فرمایا تسی قرآن تے عمل کرو، پریشانیاں دور ہو جان گیاں، قرآن دے تے عمل کرو، تہاڈیاں مصیبتاں ختم کر دتیاں جان گیاں، تہاڈے دلاں نو سکون مل جائے گا۔ اللہ اکبر، اللہ۔ مینوں یاد آیا ایک مصر دے بادشاہ گزرے جنہ دا نام جمال عبد الناصر ہے۔ اللہ اکبر، اللہ۔ قاری عبد الباسط صاحب، ایک شاید واقعہ میں پہلے بھی سنا ہے، قاری عبد الباسط صاحب اللہ بڑے ہی میٹھا قرآن پڑھیا کردے سن، اللہ نو پیارے ہوں گے، انہاں دا قرآن سن کے دلاں نو ٹھنڈک مل جایا کردی سی، اتنا مزیدار تے اتنا میٹھا قرآن پڑھیا کردے سن۔ اللہ ایک دن فرماندے نے، انہاں دے کولوں کسے نے پوچھیا قاری صاحب قرآن دے نال کوئی معجزہ بھی ویکھیا جے کہ نہیں ویکھیا؟ آندے نے بڑے معجزے نظر آئے، لیکن ایک معجزہ ایسا آیا کہ میں بھی حیران ہو گیا۔ فرمایا کہ کیڑا معجزہ؟ قاری صاحب دسن لگے نے، فرماندے نے ایک دن مینوں میرے بادشاہ دا پیغام آیا، اللہ بادشاہ نے آکھیا قاری صاحب تیاریاں کر لو، تیاری کر لو، اسی رشیا دے اندر جانے پے آ، رشیا دے دورے دے تے جانا ہے۔ قاری صاحب بڑے حیران ہوئے، آندے نے یار مینوں کتے اسلامی ملک دے اندر لے کے جانا ہوندا، سعودیہ دے اندر لے کے جانا ہوندا، پاکستان دے اندر لے کے جانا ہوندا، مینوں سمجھ آندا کہ میں اوتے جا کے اللہ دا قرآن سنانا ہے، میں اوتے جا کے تلاوتاں سنانیاں نے، میں اوتے جا کے قرآن دے ذریعے لوگاں دے دلاں نوں ٹھنڈک پہنچانی ہے، لیکن مینوں سمجھ ہی نہیں آئی۔ اللہ رشیا دے اندر کمیونسٹ رہندے نے، اللہ اسلام تے دشمن رہندے نے۔ قاری صاحب نے پوچھیا اے بادشاہ سلامت مینوں اوتے کیوں لے کے جانا چاہندے جے؟ جمال عبد الناصر کہن لگے اے قاری صاحب میں جدو پچھلی مرتبہ تھے گیا نا، سارے رشیا دے یہودی تے مجوسی ایجنٹ بیٹھے ہوئے نے، انہاں دے سارے وزیر تے مشیر بیٹھے ہوئے نے، انہاں نے مینوں آکھیا اے جمال عبد الناصر اسلام نو چھڈ دے، قرآن نو چھڈ دے، ساڈے جناب مذہب نو قبول کر لے، ساڈے دین نو من لے، اگر ساڈے دین نو من لوے گا
اسی تیریاں ساریاں شرطاں پوریاں کر دواںگے، اسی تیرے ملک دے اندر بڑیاں بڑیاں ترقیاں والے پروسیجر شروع کر دیاں گے، بڑے بڑے پروجیکٹ شروع کر دیاں گے۔ اللہ اکبر، اللہ اللہ، کچھ ہی دنوں دے اندر تیرا ملک تے آسمان دیاں بلندیاں نو چھونا شروع کر دے گا۔ جمال عبد الناصر فرمان لگے، میں دل دے اندر سوچیا یار مینوں کیڑا دین چھڈن دی گل کر دینے پے، مینوں کس دین دی دعوت دین دینے پے، کیڑی کتاب نو چھڈن دا جناب مینوں آرڈر دین دینے پے۔ اللہ اللہ، میں اسے ٹائم ارادہ کیتا، اپنے دل دے اندر فیصلہ کر لیا اگلی دفعہ میں قاری صاحب نو نال لے کے آواں گا، اللہ دا قرآن سناواں گا، پھر انہاں دے کولوں پوچھاں گا دسو نا ذرا قرآن میٹھا ہے کہ تہاڈا دین میٹھا ہے، اس واسطے میں تہانوں نال لے کے جانا چاہنا وا۔ قاری صاحب کہن لگے سی تیاریاں کر لیاں، اسی رشیا دے اندر چلے گئے، رشیا دے اندر پہنچے، اللہ اکبر اللہ اللہ، ساریاں میٹنگاں ختم ہو گئیاں، کھانے والے ٹیبل دے اتے بیٹھ گئے نا، میں قاری صاحب دا تعارف کروایا، بڑی میٹھے انداز دے نال، بڑی پیار دے عزت دے نال تعارف کروایا، اے جی ساڈے قاری صاحب نے بڑا ہی میٹھا قرآن پڑھ دینے، اسی انہاں دی بڑی عزت کرنے آئے، اج ساڈے کول علماء کرام دی عزتاں ختم ہو گئیاں نہیں، لیکن بادشاہ نے بڑی پیاری تے میٹھے انداز دے نال قاری صاحب دا تعارف کروایا، تے نال آکھیا اے یہودیوں تے مجوسیوں، قاری صاحب تانوں کچھ سنانا چاہندے نے، قاری صاحب تانوں کچھ سنانا چاہندے نے، انہاں کیا سی سنن واسطے تیار ہاں۔ قاری صاحب فرماندے نے میں قرآن پڑھنا شروع کیتا، اوتھوں قرآن پڑھیا جتھوں سن کے عمر خطاب مسلمان ہو گئی، کتوں قرآن پڑھیا اعوذ باللہ من الشیطان الرجیم، فرمایا طه ما انزلنا علیک القرآن لتشقى الا تذکرۃ لمن یخشى تنزیلا ممن خلق الارض والسماوات العلى الرحمن على العرش استوى له ما في السماوات وما في الارض وما بينهما وما تحت الثرى۔ قاری صاحب کہنے لگے میں پڑھدا جا رہا ہاں، اپنے تھیانے میں پڑھدا گیا، جدوں حضرت موسیٰ دا جناب نام آیا، انہاں دا تذکرہ آیا، اللہ اللہ قال رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من اهلي هارون اشدد به ازري واشركه في امري كي نسبحك كثيرا ونذكرك كثيرا انك كنت بنا بصيرا۔ قال قد اوتيت سؤلك يا موسى ولقد مننا عليك مرة اخرى۔ قاری صاحب کہنے لگے میں تے بریک لگا چھڑیے، تے جدو میں اپنا سر اٹھائے اکھاں کھولیاں تے ویکھیا کیے، سارے بڑے بڑے یہودی تے مجوسی اپنی اکھاں دے اندروں بے شمار آنسو لے کے بیٹھے ہوئے نے، انہاں دیاں اکھاں دے اندروں اتھرو جاری نے، اتھرو دیاں نہراں پیاں نکل دیاں نے، تے جمال عبد الناصر کہنے لگے اے بڑے بڑے یہودیوں تے مجوسیوں دسو نا کی سنے جے، کچھ سمجھ بھی آئی دے کہ نہیں آئی؟ انہاں کہ آئے اے جمال سانو سمجھتے نہیں آئی، لیکن خالق کائنات کی قسم دل نو سکون بڑا آیا ہے، سکون دل نو بڑا ملیا ہے۔ اسی ایسا کلام پہلے کدی سنے ہی کوئی نہیں، جیڑا سکون سانو ساڑیاں بڑیاں بڑیاں دعاواں چو نہیں ملیا، دعائیاں چو نہیں ملیا، میڈیسن چو نہیں ملیا، بڑیاں بڑیاں لیبارٹریاں چو نہیں ملیا، بڑے بڑے تجربیاں چو نہیں ملیا، او سکون سج اسی اجا کلام سن کے حاصل کیتا ہے۔ اسی اپنا دل دا سکون حاصل کرن واسطے اللہ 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 دے قرآن نو چھڑ کے انہاں یہودیاں تے مجوسیاں دے گانے سننے معاذ اللہ۔ ساڈے دل نو سکون گانے سنن تو بعد مل دے، سانو پہلے تے سکون آندا ہی نہیں، کسے نو پوچھ لئیے نا
یار تو گانے کیوں سننا ہے پیا؟ کئی دوست احباب ساڈے ایسے نے، یار گانے کیوں سننا ہے پیا؟ یار دل نو کچھ ہوندیا سی، میں کہ گانے سن لواں دل نو سکون آ جائے گا۔ او اللہ دیا بندیا، دل دا سکون رب نے قرآن دے اندر رکھے۔ تسی قرآن نو چھڑ کے یہودیاں دے مجوسیاں دے گانے سن دے ہو، پھر اللہ دا عذاب نہ آئے تے کی آئے؟ اللہ ناراض نہ ہوئے تے کی ہوئے؟ اللہ پریشانیاں تے مصیبتاں نازل نہ کرے تے کی کرے؟ اگر اللہ تعالیٰ اتنا بھی نہ کرے تے مسلمان جڑے مسجد دے اندر دو چار آندے نے، اے بھی آون کے اے بھی مسجد دے اندر نظر آن؟ جدو اللہ دا ڈر تے خوف ختم ہو جائے تے کنے مسجد دے اندر آنا ہے؟ کنے مسجد دی خدمت کرنی ہے؟ کنے مسجد دے نال تعاون کرنا ہے؟ کنے مسجد دی خدمت کرنی ہے؟ اللہ اکبر اللہ، اے اللہ سانو ڈران دینے پہ، اللہ اکبر اللہ اللہ۔ سیلاب اتنا شدید آیا، سیلاب نے اتنیاں تباہیاں مچائیاں، اللہ اللہ تے سیلاب سانو چھوٹے چھوٹے عذاب کی پیغام دین دینے۔ اللہ اللہ حضرات عظیم وقار ذرا توجہ فرمانا، اللہ اللہ سیلاب کے یہ ریلے ہم پر جو آ رہے ہیں، رب کے قہر سے لوگوں ہم کو ڈرا رہے ہیں۔ سیلاب کے یہ ریلے ہم پر جو آ رہے ہیں، رب کے قہر سے لوگوں ہم کو ڈرا رہے ہیں۔ ڈوبے گر کے گر بھی مالو متاع زر بھی، ڈوبے گر کے گر بھی مالو متاع زر بھی، ہفتوں سے بچے بھوکے ہیں جانور بھی۔ اللہ اللہ بڑی بھوک لگی انہاں لوگاں نو، انہاں دا کھانا بھی رڑ گیا، انہاں دے گھر بھی رڑ گئے۔ اللہ اللہ ایک ویڈیو دے اندر ویکھ رہا سا، ایک چھوٹی جی بچی ہے، کلی بچی ہے، انہوں کسے نے آ کے پوچھیا بیٹا کی چاہیے؟ آندھی انکل جی مینوں روٹی چاہیے، مینوں بھوک لگی ہے، مینوں روٹی چاہیے۔ اتنے دنوں تو اسی روٹی نہیں کھاتی، اتنے دنوں تو اسی اپنے پیٹ دی پیاس نہیں بجھا سکیاں۔ اللہ اللہ ڈوبے ہیں گر کے گر بھی مالو متاع زر بھی، ہفتوں سے بھوکے بچے بھوکے ہیں جانور بھی۔ آنسو بہا کے سارے ہم کو بلا رہے ہیں، رب کے قہر سے لوگوں ہم کو ڈرا رہے ہیں۔ سیلاب کے یہ ریلے ہم پر جو آ رہے ہیں، رب کے قہر سے لوگوں ہم کو ڈرا رہے ہیں۔ اللہ اکبر اللہ اللہ۔ فرمایا کہ کائنات والے ہو تسی اللہ دے قرآن تے عمل کرو، اللہ تواڈے تو عذاب بھی ٹال دے گا تے مصیبتاں بھی دور کر دے گا۔ شرط اللہ نے رکھی ہے کہ قرآن نو پہلے اپنایا جائے، قرآن نو سب تو پہلے رکھیا جائے، اپنے اسلام نو سب تو پہلے رکھیا جائے، اور اسلام نو رکھیا جائے پھر اللہ تے توکل تے بھروسے نو رکھیا جائے۔ دیکھو نا اللہ تعالیٰ کتنا غفور الرحیم ہے۔ ایک پاسوں اللہ تعالیٰ نے اپنے بندیاں دے اتے عذاب نازل کیتا، سیلاب دی زد دے اندر لے کے آئے، دوسرے پاسوں اللہ تعالیٰ نے دوسرے نو مدد کرن دی توفیق عطا فرما چھڑی۔ فرمایا کہ اے میرے بندے لا تقنطوا من رحمت اللہ، میری رحمت تو نا امید ہونا نہیں ہونا۔ اللہ تعالیٰ اپنے بندیاں نا اتنا پیار کر دینے، مصیبت دے کے انہاں واسطے حل بھی کٹ چھڑ دینے کہ میرے بندے نو سمجھ آ جائے۔ وَلَنُذِيقَنَّهُم مِّنَ الْعَذَابِ الْأَدْنَىٰ، اے چھوٹا جا عذاب ویکھ کے وڈے عذاب تو بچ جان، وڈے عذاب تو بچ کے اپنے کماں نو اپنے اعمال نو سیدھا کر لین۔ جدو اے اپنے اعمال سیدھے کر لین گے انشاءاللہ انہاں دے حالات بھی میں ٹھیک کر دیواں گا۔ اللہ تعالیٰ کے دعا ہے اللہ جو سنے ہیں جو سنایا اپنی بارگاہ کے اندر قبول و منظور فرمائے، اور سن سارے انو بڑھ چڑھ کے قرآن تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔